تو عزیزان گرامی قدر حضرت خواجہ خواجگان حضرت خواجہ محمد زمان صدیقی نقشبندی مجددی رحمت اللہ علیہ دی گل سنانا اے او خواجہ محمد زمان صدیقی رحمت اللہ علیہ نے جنہ دے سلسلے دے وچ سید امام علی شاہ صاحب مکان شریف والے بزرگ نے جنہ دے مریداں دے وچ خواجہ امیر الدین کوٹلوی رحمت اللہ علیہ ورگے بزرگ نے جنہ دے مریداں دے وچ اعلی حضرت حضور شیر ربانی رحمت اللہ علیہ ورگے جنے موجود نے اس خواجہ محمد زمان صدیقی نقشبندی مجددی رحمت اللہ علیہ دی گل لے آپ رحمت اللہ علیہ اپنے مرشد گرامی دے نال ایک سفر سے جا رہے سن سفر کردیاں راستے دے وچ ایک پتھر ملیا ہے آپ دے مرشد لجپال فرمایا ہے محمد زمان پتھر اٹھا لے خواجہ محمد زمان رحمت اللہ علیہ پتھر اٹھایا ہے اپنے مرشد دے ہاتھ اتے رکھیا ہے آپ دے مرشد گرامی نے او پتھر نو گھوڑے دی رکاب نال لایا ہے لوہے نال لایا ہے لویا سونا بن گیا جہاں آپ دے مرشد گرامی نے اس پتھر نو لوہے نال لایا ہے لویا سونا بن گیا ہے لویا سونا بن گیا ہے آپ دے مرشد گرامی نے فرمایا اے محمد زمان اس پتھر نو اپنے کول رکھ لے کتے کام دے گا خواجہ محمد زمان رحمت اللہ علیہ عرض کر دے نے لجپالا اے پتھر تواڈے کول ہی رہے زیادہ بہتر ہے آپ دے مرشد فرمایا سانو فقیر لوے میں دا پتھر نہیں چاہیدا میں فقیر نو ایویں دا پتھر نہیں چاہیدا جدوں آپ دے مرشد گرامی نے اتنا ملفوظات فرمایا ہے خواجہ محمد زمان رحمت اللہ علیہ عرض کی لجپالا لجپالا جس چیز دی میرے مرشد گرامی نو ضرورت نہیں اس چیز دی محمد زمانوں میں ضرورت نہیں آپ نے چک نہر وچ ماریا وہ سجنا پتہ لگیا جس چیز دی مرشد نہ ضرورت رکھے جڑا کام مرشد نہ کرے سالک واسطے بھی اویں چاہیدا ہے مرید نو بھی اویں کرنا چاہیدا ہے جویں اوندا مرشد کردا ہووے اوے مرشد خواجہ محمد زمان ورگا ہووے او مرشد خواجہ امیر الدین سرکار ورگا ہووے مرشد اعلی حضرت شیر ربانی ورگا ہووے تے مرشد مجدد الفسانی ورگا ہووے تے زندگی گزارن دی چس وی تا دی اوندی ہے چس تا دی اوندی ہے تائیں ساڈا علامہ اقبال فرما گیا ہے تمنا درد دل کی ہو تو کر خدمت فقیروں کی نہیں ملتا یہ گوہر بادشاہوں کے خزینوں نہیں ملتا یہ گوہر بادشاہوں کے خزینوں میں تمنا درد دل کی ہو تو کر خدمت فقیروں کی نہیں ملتا
یہ گوہر بادشاہوں کے خزینوں سے